حضور جدو اپنی دھی دے کول گئے نا اپنی بیٹی نو لایا سینے تے سینے نہ لا کے فرماندے نے زہرا کیوں رونی ہے؟ میں جہیز تھوڑا دے رہے ہیں تا رونی ہے۔ سیدہ زہرا فرماندیاں نہیں سونیا تخت سکندری پہ وہ تھوکتے نہیں ہیں، بستر لگا ہو جن کا سرکار کی گلی۔ میں مال تو نہیں رو رہی، میں جہیز تو نہیں رو رہی، زہرا کیوں رونی ہے؟ تے سیدہ زہرا فرماندیاں نہیں میں رو اس رہی ہاں کہ جدو تھیاں دے جان دا ویلا آوندا ہے، جدو تھیاں دے گھر چھوڑن دا ویلا آوندا ہے، ادو ماما تھیاں نال پیار کردیاں نے، ماما تھیاں نو سینے نال لاندیاں نے، ماما تھیاں دے سر تے ہاتھ رکھدیاں نے، ماما تھیاں نو نصیحتاں کردیاں نے۔ لیکن میرے پاک نبی جنہ دیاں ماما مر جاندیاں نے او تھیاں پہ کے بوے ڈر ڈر کے آندیاں نے، او تھیاں پہ کے بوے چھک چھک کے آندیاں نے۔ میرے رون دی بجائے اج میرے جان دا ویلا آیا ہے، لیکن میرے نال پیار کرن والی ماں کوئی نہیں، مینوں نصیحت کرن والی ماں کوئی نہیں، میرے سر تے ہاتھ رکھن والی ماں کوئی نہیں۔ بابلا جدو سورے ویڑیوں دکھ آندے نے تھیاں اپنیاں ماواں نو سناندیاں نے، جدو خامد کولو دکھ ملدا ہے تھیاں اپنی ماں نو سناندیاں نے، لیکن میری ماں کوئی نہیں۔ میرے نبی دیاں اکھاں وچوں وی آنسو آئے نے، میرے نبی بھی روئے نے۔ میرے نبی نے بیٹی نو سینے لایا، سینے لا کے فرماندے نے زہرا رونا، میں تینوں ماں والا پیار بھی دینا، میں تینوں باپ والا پیار بھی دینا وا۔ ہن باپ تے بیٹی روئی جا رہے نے، روئی جا رہے نے، تے میاں صاحب فرماندے نے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں، ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں۔ اونوں پوچھو جس دے سر تے ماں نہیں، ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں۔ سیدہ روندیاں نے، میرے نبی دی اکھاں وچوں وی آنسو آئے نے۔ میرے نبی نو اپنی اماں یاد آ گئی۔ حضور فرماندے نے زہرا جدو میری اماں دے وصال دا ویلا آیا، میرے بچپن دا زمانہ ننھی جی عمر مقام ابوات، میری ماں نے آکھیا وے میرے سینے لگ جا، تینوں حلیمہ نے بھی سینے لایا ہوئے گا، تینوں شیمہ نے بھی سینے لایا ہوئے گا، تینوں دائیاں نے سینے لایا ہوئے گا، لیکن رب کعبہ دی قسم ہے جدو ماما سینے لاندیاں نے ماما دے کلیجے بھی ٹھر دینے، اولاد نو بھی سکون آ جاندے۔ میرے نبی فرماندے نے جدو اماں نے سینے لایا ہے میری ماں حالت بخار اندر ہے، میں آنا امی اکھاں کھولیاں نے تے ابا نہیں وکھیا، اگر بچپن آ گیا ہے، اگر اماں تمہیں ٹر جائے گی محمد نو کون پالے گا؟ جنہ دے ماپے مر دے نے لوگ انہاں نو مینے مار دے نے، لوگ تانے مار دے نے، لوگ گلاں کر دے نے، کوئی بھی بلا کے پیار نہیں کردا، کوئی ماما والی محبت نہیں کردا، کوئی باپ والی نصیحت نہیں کردا۔
نبی فرماندے نے زہرا جدوں میری اماں گئی ہے میں ننے ننے ہتھاں نال ماں دی قبر بنائی ہے ماں دی قبر تے مٹی پئی ہے ماں دی قبر تے پتھر رکھے نے ماں دی قبر تے روڑ پئے نے سیدہ زہرا فرماندیاں نے بابا جویں تانوں تہاڈی ماں یاد آئی ہے اونج زہرا نو اپنی ماں یاد آئی ہے کہ ماواں ہوندیاں نے تے ماپے سلامت رہندے نے او جدوں ماواں مر جاندیاں نے ماپے مک جاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تکبیر ماواں مر جان تے ماپے مک جاندے نے اس لیے تے میاں صاحب فرماندے نے سیں سیں جوڑ اوے سنگت محمد بخشا مڑ کون کرے رکھ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تکبیر ماپے جدو مردے نے نا مڑ میلے مک جاندے تو آخر تے عرض ہی ہے ختم شریف والی چیزاں سب تسی لے آؤ ختم واسطے چیزاں لے آؤ ختم پڑھیے آخر تے عرض ہی ہے کہ جنہ دے ماپے سلامت نے نا اپنے ماپیاں دے نال پیار کر لو اپنے ماپیاں دی خدمت کر لو تے جنہ دے مر گئے نے انہاں دی قبر تے جایا کرو ماپیاں دی قبراں نو بھول نہ جایا کرو حضور نے فرمایا کہ تو اولاد ماپیاں دی قبر تے جاندی ہے نا تو ماپیاں دی قبر تے آیا عذاب رب ڈال دیندا ہے تو گرامی قدر احباب آخر تے دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سارے نو اپنے والدین دی فرما برداری کرنے دی توفیق عطا فرمائے جنہ دے ماپے اس دنیا نو چھٹ گئے نے اللہ انہاں نو جنت الفردوس اندر اعلی مقام عطا فرمائے اللہ تعالیٰ ساڈا ذکر کیتا ذکر سنیا اس حاضری نو اپنی بارگاہ مقدسہ دے اندر شرف قبولیت عطا فرمائے وما علینا ان البلاغ المبین